مہمان جناب مہر تنویر حیدر پروانہ صاحب، جناب مہر تنویر حیدر پروانہ صاحب۔ گل سن، جھیڑا چھوڑ گواڈھی، تیرے نال وپار کرینا۔ گل سن، جھیڑا چھوڑ گواڈھی، تیرے نال وپار کرینا۔ ہکا گل دو نہ ترائے، نہ تنویر کے چار کرینا۔ کیہڑی؟ ہکا گل دو نہ ترائے، نہ تنویر کے چار کرینا۔ کہیں دی کون امداد کریندا اے؟ پچھے جنگ کشمیر تے کر لئیں، اپنا رب توں سر تے چھائیا، میں اپنے نوں صرف سرینا۔ جی، بسم اللہ۔ واہ پروانہ واہ، کیا بات ہے۔ شاباش ہے، شاباش ہے۔ اپنا رب توں سر تے چائیا، میں اپنے نوں صرف سرینا۔ شاباش۔ کیا بات ہے۔ حضور سادات موجود ہن، ہک شعر صرف کہ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا اے ماں دی مت لکھاں۔ میں منگتا، بھائی صاحب، میں منگتا شام دے قیدی دا، دل آہدا اے ماں دی مت لکھاں۔ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا اے ماں دی مت لکھاں۔ مر جاواں لکھدا لکھدا میں، جداں جیواں تاں وت وت لکھاں۔ اور گھت آپ نوں واسطہ پردے دا، تنویر میں لج تے پت لکھاں۔ او میری اکھ چوں ہنج نہیں رت آوے، رت نال بیمار دی رت لکھاں۔ تنویر بھائی۔ بسم اللہ۔ بھائی تنویر دوبارہ صاحب۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ کیا کہنا۔ واہ پروانہ واہ۔ جی مہربانی۔ واہ پروانہ واہ۔ بسم اللہ۔ قبلہ لطیف صاحب، حاجی افضل صاحب، کہ کیویں رب دا نافرمان ہو کے مار اپنے آپ نوں تھاں لئیں۔ کیویں رب دا نافرمان ہو کے مار اپنے آپ نوں تھاں لئیں، کوئی حیلہ دس تکلیفاں توں، کر اوڈھر اپنا ہاں لئیں۔ آ یار، مینوں کہیں تنویر سیاݨا سدنا اے۔ مینوں کہیں تنویر سیاݨا سدنا اے، رکھ تاڑ اچ ست اسماں لئیں۔ اے مقسوم دا ہتھ گلوین اچ اے، کیویں دشمن سجن دا ناں لئیں۔ جی، وسدے رہو، اللہ مولا جناب نوں سکھ دیوے تے کہیں کہیں لے چپ کرن دی توفیق وی عطا فرماوے۔ ترے شعر ہو گئے جی، صرف دو شعر، کیونکہ اگے بڑا ٹائم ہو گیا۔ نہیں جی، بزرگ جیہڑے نا جی، انہاں نماز وی صبح پڑھنی ہوندی اے، تسی وی پڑھنی ہوندی اے، اور زیادتی بندی اے۔ صرف دو شعر۔ جناب مہر شوکت جٹیانہ صاحب، مہر شوکت ہرائی صاحب، بھائی زیب۔ جملہ دوست۔ کہ اج نہ سہی، کل تائیں سنگت تیری دا بھلا موہری ہوندا کون آ؟ تیری دا، بھلا موہری ہوندا۔ بھائی صاحب، جیندے لاڈ توں روز ہٹائی رکھنا، اوہ نت میلے ڈھوندا کون آ۔ اور چیتے جھپ جھپ بھل تنویر گیا نی، ول سیندا لوہندا کون آ؟ کنڈا کینوں لگدا ترائے ترائے دینہہ، ارمان توں روندا کون آ؟